بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری اج دی نظم دا عنوان اے پنجابی دا حال۔ داڑھ وچ پے گئی کھوڑ پنجابی دے، داڑھ وچ پے گئی کھوڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ داڑھ وچ پے گئی کھوڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ وچ پردیساں کی ہوسی حال نمانی دا، وچ پردیساں کی ہوسی حال نمانی دا، جد گھر وچ ای جھگے نے چور پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ وارث، بلھے شاہ، فرید اتے باہو ورگے، وارث، بلھے شاہ، فرید اتے باہو ورگے، لیاوے کوئی پت موڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ کوئی اکھراں دی پھکی دیوے چل، کوئی اکھراں دی پھکی دیوے چل، اٹھ رہے نے ڈھڈ وچ مروڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ ڈبن تے بیڑی دور کنارے نے، ڈبن تے بیڑی دور کنارے نے، کسے ویری دتے چپو توڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ رب توفیقاں بخشے پھڑ حیا دی بانہہ، رب توفیقاں بخشے پھڑ حیا دی بانہہ، شاہد نہ پیا گلے مروڑ پنجابی دے، دتے کسے دند نے توڑ پنجابی دے۔ داڑھ وچ پے گئی کھوڑ پنجابی دے۔